فرمایا تھا قرآن دے شروع وچ مہر لگائیے ساریاں کتاباں جھوٹیاں ہو سکدیاں ساریاں کتاباں چ شک آ سکدا ہے جے اگر شک نہیں آ سکدا تا اللہ دے قرآن چ شک کدا نہیں آ سکدا اللہ کریم فرماندے جداں نصیحت تے قرآن نال کرنی ہے ول اے کیویں ہو سکدا جداں اللہ رسول آکھے اللہ اپنے رسول آکھے کہ تساں جداں تقریر کرنی ہے تا قرآن دے وچوں کرنی ہے تبلیغ کرنی ہے تا قرآن دے وچوں کرنی ہے بیان کرنا ہے تا قرآن دے وچوں کرنا قرآن تو باہر نہیں جاونا ول اج دا کوئی 1450 سال تو بعد کوئی مولوی آکھے کہ مینوں قرآن سمجھ نہیں آندا قرآن باشو بڑا اوکھا ہے اللہ کریم فرماندے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر مینوں رب ہومن دی قسم ہی نے او لوگو دوسریاں کتاباں سمجھن واسطے تانوں ٹیوشناں رکھنیاں پوندیاں دوسریاں کتاباں نوں سمجھن واسطے تانوں داخلے فیساں بھرنیاں پوندیاں دوسریاں کتاباں نوں سمجھن واسطے تانوں ذہن کھپاونا پوندا ہے لیکن اللہ فرماندے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر مینوں رب ہومن دی قسم نے جتنا میں زور لا کے قرآن نو آسان بنایا ہے اتنا تو میں کسے کتاب نو بھی آسان بنایا والگو اللہ کریم نے فرمایا فعال میں مدکر یہ اگر کہ نصیحت حاصل کرنی ہوئے تا قرآن کو حاصل کرے اللہ کریم فرماتے ہیں ایسا قرآن نو بنایا ہے نور تے نور جڑا ہوندا ہے او جناب ہنیریاں نو ختم کر دیندا ہوندا ہے جتنے بھی گھٹا ٹوپ اندھیرے آئے پے ہوویں قرآن جتے پڑھیندا ونجے اوتے سالاں سال دیاں کال سالیاں اللہ ختم کر دیندا ہوندا ہے قرآن جتے پڑھیندا ونجے اوتے تنگ دستیاں ختم ہو ویندیاں قرآن جتے پڑھیندا ونجے اللہ گھراں دے وچوں جناب بے سلامتیاں تے بد امنیاں نو ختم کر دیندا ہوندا ہے تا اللہ کریم نے فرمایا ہے الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لهم الامن وهم مہتدون اللہ کریم فرماتے ہیں مینوں رب ہومن دی قسم نے جنہ میرے قرآن دے نال ایمان رکھیا انہاں دے دروازے تے آئی ہوئیاں بستیاں نو میں دھکے دے دے کے پیچھے ہٹا دیتا انہاں دے بوئے دے آئی ہوئیاں تنگ دستیاں نو میں پیچھے ہٹا دیتا لهم الامن وهم مہتدون اللہ کریم فرماتے ہیں کہ اگر امن چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ جے اگر رحمت چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ جے اگر جنت چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ جے اگر حوض کوثر تو پانی پیونا چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ جے اگر ہدایت حاصل کرنا چاہندے ہو تو قرآن نال تعلق بناؤ اگر مولویوں دے ولاکے کولوں بچنا چاہندے ہو تو تعلق قرآن نال بناؤ اللہ کریم فرماندے ہیں تعلق قرآن نال تساں بنیندے جاؤ تے میں تواڈے گھراں چوں بد امنیاں ختم کر کے اپنی رحمت دا نزول نہ فرما دیواں تے مینوں محمد ربی نہ کیا ہے سمجھ آندی پئی مطلب یہ ہے کہ بندہ جتنا ہی ڈھیر تعلق قرآن نال بنائندا ہے اللہ دی رحمت اتنی جلدی آندی ہے جتے گل دی سمجھ نہ آوے بے شک پوچھ ہی لویا ہے بعضے بندے